لو جی، مرغی کھو، چک ہاں ایہدا، کنے ہو گئے؟ او اک ہور ہو گیا۔ آ اورلا ای۔ آہا ہا ہا ہا۔ حوصلہ ایہہ آ وی شکر آ دھپ اکتوبر دی آ، ہیں، جون جولائی دی نہیں گی۔ مقصد پی گیا۔ پی کے گیا دو گلاس ایہنے۔ بوتل ویہلی کر کے گیا۔ ایہہ کر کے گیا۔ تاہیوں اینی انرجی آئی، میں وی کہواں لگا کیویں آ۔ کم پہنچ توں دور ہویا کھڑا اوہناں دے۔ کچھ نہیں ہوندا، بس آہ چار تھبے رہ گئے آ۔ آ گئے، آ گئے، آ گئے۔ لاؤ، لاؤ یار، لاؤ۔ آہ وی وچارا لتاں توں ہی آ، باقی اتوں ٹھیک بیٹھا سارا، لتاں نوں پرابلم آ صرف۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کداں گزردا وا تے آپاں کی کی کردے آں۔ موسٹلی جنہاں نے کل دا ولاگ دیکھیا، اوہناں نوں تے ساریاں نوں پتا کہ اج آپاں کی کرنا وا تے اج دی اپنی روٹین کی رہوگی۔ تے باقی ولاگ انشاءاللہ پورا دیکھیو، تہانوں مزہ آئے گا، تہانوں اچھا لگے گا۔ شام تک ولاگ دے نال جڑ کے رہنا تسیں اج۔ تے ولاگ ہو گیا وا سٹارٹ۔ تے سب توں پہلے تے بھٹی صاحب ولوں تہانوں السلام علیکم۔ بھٹی صاحب، بھٹی صاحب۔ لو جی، کم ہو گیا سٹارٹ۔ پٹھے کتر لئے سی سویرے سویرے سب توں پہلے۔ پٹھے اسیں رات وڈھے سی تے اوہدا فائدہ ہو گیا۔ کیوں وقاص صاحب؟ ہاں جی۔ ٹائم نال نبڑ گیا ہے۔ تے یاسین آہندا سی سویرے آ کے چاہ پینی ایتھے۔ ہاں۔ ٹائم نال نھیرے ہی نکل آؤنا۔ اوہ مطلب ایہنے کہیا وی میں سونا ہی نہیں کہ۔ پر 8 وجے نوں جا کے لیاندا اے۔ میں کہیا چاہ تاں توں ایتھے پینی سی آ کے۔ کم اوہی کیتا نا ٹریکٹر والا ساڈے نال۔ رات 2 وجے تائیں چیچہ وطنی ذلیل ہوئے، موٹر سائیکل پنچر ہو گیا۔ آ مینوں سمجھ نہیں آؤندا، آہ بہانا جیہڑا ایہہ پرانا ہو گیا سکوٹر پنچر والا۔ اجے موٹر سائیکل منیر اظہر دی کوٹھی تے کھڑا آ۔ جا کے ویکھ لو، ہیں۔ جا کے ویکھ سکدے آں۔ چلو، اللہ دی سپرد۔ کہندے ساڈا موٹر سائیکل لیا کے دیو۔ تے تسیں کہندے آ میرا پرالی لداؤ۔ اسیں پرالی لدن آ گئے آں۔ کم توں ویہلے ہو کے فیر جاواں گے۔ چلو، لو جی، پٹھے جیہڑے آ تقریباً پے ہی گئے اپنے مال نوں سارے نوں۔ تے باقی لو جی، حمدان صاحب، کی حال چال آ؟ بہت مندے حال آ۔ سکول نہیں گیا، پہلے تے ایہہ دس۔ افسوس جی۔ افسوس کون ہے؟ کی ہویا؟ ککڑ میرا کھا گئی بلی۔ او یار، اک تاں نا وڈا کلو ڈیڑھ وزن ہو گیا اوہدا۔ اچھا جٹو، میں تیرا حساب لا لیا۔ تیرے مقدراں چ صرف ایہی آ، توں ککڑ لینا وا، اوہ فیر بلی کھاندی آ۔ بلی کھا گئی۔ توں ویسے صدقہ صدقہ کڈھ دے، کوئی پکا کے سانوں کھوا دے۔ صدقہ کڈھنا سی اج میں۔ ہاں۔ تے ابو نے کہیا سی وی پکا کے کھواؤنا۔ ہاں۔ پروہنیاں نے آؤنا سی۔ اچھا۔ کہندا میں نہیں کھواؤنا۔ بس فیر۔ کہندا میرے ابو نے جے کوئی لیاندا نا، تے میں اوہ رکھ لینا، میں کہنا ابو ایہہ مینوں دے دے۔ آپدی واری۔ چودھری صاحب، گل ایہہ آ، نیتوں کھوٹے نہ ہووو، تاں کر کے فیر ایہہ کم ہوندا وا۔ نہیں بھائی۔ چودھری، توں ہے ہی نیتوں کھوٹا، تاں ہی تے کر کے تیری بلی مطلب دوالے آ۔ اٹھ نو ککڑ کھا گئی۔ تے توں اک وچوں صدقہ ہی کڈھ دے اک دا۔ صدقہ کڈھنا ہی سی۔ آ صدقہ ہی نکل گیا کہ اٹھاں نواں دا۔ کہہ دیندا صدقہ کڈھنا، اوہدا ہی کڈھنا سی۔ اوہدا ہی کڈھنا سی جیہڑا لے جاندی آ۔ بلی نے صدقہ ہی کڈھدی آ، اوہدے نیانیاں نوں کھواندی جا کے۔ لو جی، جٹو وچارے دا جیہڑا ککڑ لے کے آؤندا وا تے اوہ لے جاندی اے بلی۔ مطلب کچھ وی ایہدے ککڑ نہیں بچدے پئے۔ باقی چلو اللہ خیر کرے۔ ہیں؟ واہ وڈا ہو گیا۔ تے کہندا سی میں وچ کدے میں پکا کے کھاؤں گا سیالاں نوں دیسی گھیو پا کے، تے اوہ بلی نے آپے تڑکا لا لیا۔ نہیں، اوہدا وی کہیا سی برائلر دا، چٹے دا وی۔ بھائی آپے تڑکا لا لیندی بلی۔ جدوں گل کر تڑکے چ بلی۔ لو جی، کبوتر وی ٹائم ٹائم چھڈے سویرے، ہے نا؟ او چیک کر بھٹی دے کم۔ بھٹی، توں تے تیرے پٹھے کم، ہیں؟ وے پھسیا ہویا ہن۔ رونق چیک کرو بطخاں اپنیاں دی۔ تے آنڈا کہندے آ وی کل ایتھوں چک لیا، ایتھے اڑیا ہویا سی۔ ایتھوں اڑیا چکیا۔ ایتھے دیندیاں وا۔ تے اج جداں ہی پرالی آئی، سب توں پہلاں پرالی لیا کے ایتھے سٹنی آ، ایتھے تے اوہ نکر دے وچ، تاکہ ویسے آپاں ہیں؟ لاؤنی وی اوتھے، لیکن اوہ اوتھے پرالی رکھنی آ۔ جدوں آپاں لاہ تیاں نے آپے اوہنوں ہو جانا آنڈے۔ لیکن فیر وی آلے دوالے رکھ داں گے تے فائدہ ہی آ۔ جیہڑا آنڈے وچوں لبھدے آپاں نوں ڈگے ہوئے، ٹھیک آ، ایہہ آ وی ہور وی ڈگے ہونے دوبارہ۔ اس توں بعد ڈیلی آنڈا دیندیاں تے ہیگیاں یار، ظاہری گل آ۔ وچ گئے ہونے۔ ہاں، تے گئے تاں لبھنے تے نہیں ہیگے، لیکن فیر وی جدوں پرالی سٹاں گے نا، پرالی تے دین گیاں تے صحیح ہو جاؤگا کم۔ لو جی، ماشاءاللہ، آنڈے ایہناں دے وی جیہڑے نا ہن سانبھیا کرنے آ، بچے کڈھائیے ایہناں دے وی۔ لو جی، مرغی کھو، چک ہاں ایہدا، کنے ہو گئے؟ او اک ہور ہو گیا۔ آ اورلا ای۔ چھیڑ دے، سائیڈ تے چھیڑ دے نا۔ ہور آوے، آؤن والا ہی ہے۔ بس ٹھیک ہے، نہ چھیڑ، نہ چھیڑ نا۔ ایہہ خراب۔ رکھ دے، رکھ دے، رکھ دے، رکھ دے، فیر وی رکھ دے۔ آ وی، آ وی۔ لو جی، آہ بچہ جیہڑا نا، آہ نواں بچہ، آہ کل والا۔ اوہ پرانے۔ ماشاءاللہ۔ اوہ آؤن والے آ۔ اوہ آؤن والے آ، باقی جنے پئے ویکھو آؤندے کہ نہیں آؤندے۔ وچوں چکوراں وی آؤنیاں نیں۔ چکوراں دے وی وچے آ۔ 10 آنڈے رکھے آ تھلے۔ دعا کرو فیر چکوراں دے بچے آئے نال۔ آہ چھلکا کدھر گیا؟ سٹ تا تھلے۔ آ پیا۔ وچ ہی۔ ککڑی دا ہی۔ ککڑی دا وا۔ آہ وا چکوراں دے، آہ وا۔ آہ چکوراں دے سائیڈ والے جیہڑے آ ہلکے ہلکے کالے کالے نا، آہ جیہڑے دے اتے داغ نشان آ، ایہہ چکوراں والے آ۔ باقی ککڑی۔ لو جی، ویکھدے آں وی چکوراں نکلدیاں کہ کوئی نہیں۔ رکھ اتے۔ چک لے ایہنوں، چک لے، چک لے، چک لے۔ جناب، تھلے بہہ گئے آں۔ کچھ نہیں ہوندا، کچھ نہیں ہوندا، چھڈ دے۔ بس ٹھیک اے۔ لو جی۔ لو جی، ریڑا پا لیا، چلیے، چڑھ جاؤ اللہ دے سپرد فیر۔ چلو۔ آ گئے پرالی والے ٹک چ، اترو وی شیرو۔ ہن ٹریکٹر بند کر داں کہ نہیں؟ فیر دھکا۔ لو جی، بسم اللہ۔ ٹریکٹر اسیں بند کرتا، کیونکہ سانوں ایہہ خطرہ سی کہ وی جے دوبارہ سٹارٹ نہ ہویا، لیکن چارج ہو گیا پورا، زور زور لا کے نا جیہڑا سٹارٹ ہو گیا۔ لو جی، لو جی، ریڑا تقریباً آپاں اینا کڈھ لیا وا، ڈھیریاں بنائیاں نیں تے ہن آ گیا جٹو۔ جٹو ہن ڈھیریاں لگا دے مار 4.5 بناؤن۔ ڈیزل لے کے لیٹ ہو گئے، ایہہ 5 منٹاں چ اسیں آئے۔ آ لے۔ لے وی وقاص، دئی آ ہن۔ ریڑا کڈھنا ای اج 2 کنالاں دا۔ آہ 2 کنالاں جیہڑیاں اسیں 1.5 کنال اودوں تقریباً چکی آ، دواڑا تھوڑا رہ گیا اپنا۔ اسیں کہیا وی نا، میری گل سن، ایداں لا فی الحال۔ وقاص، مینوں دسیں نا آؤنا۔ بنھو ایہنوں، بیڈ بنھو ایہدا۔ بیڈ ہی بنھنا اے ہن۔ بس ٹھیک اے۔ چکی آؤ۔ ایہہ چک کے، اچھا، ایہہ تھوڑی آ ویسے، آپاں ریڑا نہیں نکلنا ایہدے نال۔ ایہہ اودھروں لدن لگ پئے آپاں تے فیر آپاں لد کھڑے آں۔ کیونکہ نہ، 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 ایداں۔ ایداں دے نا۔ صحیح آ لئی وقاص۔ اودوں کڈھیا علی موٹے نے ریڑا۔ اوہنے ریڑھ کڈھیا سی، اوہ کہندا ریڑھ نوں کڈھنا میں تاں۔ اوہ گلی جیہڑی پرالی ہوندی نا، ہاں۔ اوہ جنی مرضی کڈھی جاوے، سکی ہوندی اے، اچی نکل جاندی اے۔ ہاں۔ تھوڑی چوڑا ریڑا نہیں ہوندا۔ پھلدی اے نا؟ پھلدی اے۔ ہاں۔ گلی جیہڑی اوہ اوتھے بہہ جاندی اے۔ اوہ اوتھوں چک چک لیاؤندے پئے آ۔ میں کہیا ٹریکٹر نیڑے لے جائیے۔ چل، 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 ہو گیا۔ ریس تے پیر دے۔ ریس دے وی نال پیر دئی دا ہوندا جو نہ ہووے۔ چل، ہلکا ہلکا جاویں۔ بسم اللہ۔ جیو جٹو، زور لا کے۔ ہو جٹو۔ اوئے ڈبے۔ جٹو بئی ڈھیریاں لا کے گیا ہنب۔ پانی پونی لیائیے؟ ہنبیا نہیں میں۔ ہاں۔ اوہ ہن پرلے پاسے جدوں گیا ہن لاؤنیاں میں، ایدھر لاتیاں سارے۔ نہیں، اسی نا گل تاں منن والی آ۔ جٹو نے آ کے بھائی کم جیہڑا کھچیا۔ لاہور بنا تا جٹو نے۔ لاہور بنا تا۔ ایہہ تیز کیتا کم۔ ساڈے کولوں اینی جلدی ڈھیریاں نہیں سی بننیاں۔ نہیں، اوہنے نبیڑیا کم بڑی سپیڈ نال۔ لو جی، ریڑا کڈھن لگ پیا، پچھوں ریڑا نکلیا وقاص ہلکا ہلکا نا۔ ہاں جی۔ پچھوں فیل ہویا وے تھوڑا وی۔ ایہہ جٹو تاں ہی ایہہ سکولے نہیں جان دتا۔ اوئے میں چلاں فیر، تسیں نہیں جان دتا سی۔ رک جا۔ ہاں بس ٹھیک اے۔ جٹو اج اصل دے وچ نا غم چ نہیں گیا سکول۔ غم چ نہیں گیا تے ایہنوں ایہہ نہیں سی پتا وی بھائی اسیں پرالی چکنی اے۔ اسیں نکے ہوندے سی نا وقاص۔ ایہنے ٹائم نال ہی سکولے جانا سی۔ ہاں۔ اوہناں کہنا جی ایتھے سکول ٹائم پیا، ایہنے کہنا نہیں میں چلیا، لیٹ ہو جاندی اے۔ اچھا، اسیں نا نکے ہوندے چھٹی کر لینی آپدے نے چاء نال وی اج فلانا کم کرنا، تے مڑ کے مارنا سانوں گھر والیاں نے فلاں تھاں تے لجا کے وی لو جی پرالی چکنی آ، اج سبزی لاہنی آ۔ چاء بڑا ہوندا سی سیالاں دی سبزی جدوں لگنی نا، وی میرے گھرے کہہ کے جانا وی میرے آؤن تے لائیو، وٹاں وُٹاں جیہڑیاں پا لئیاں تے ایہہ مولیاں تے گاجراں جیہڑیاں میں لاہوں آ کے، میں کہندا ہوندا سدھا۔ تے جدوں آؤنا پائیاں نہیں ہوئیاں فیر۔ نہیں، اوہ نبیڑدی سی پہلاں ہی۔ اس واری میں لاہنیاں، ویکھیاں ہوندیاں انشاءاللہ۔ ہاں وی کنے رہ گئے؟ اک تھبا رہ گیا بس۔ اوہ اگلے پاسے پئے، اگلے پاسے توڑ کے لاؤنے آں۔ او چلیے۔ چل سٹارٹ کر ٹریکٹر۔ لو جی، آہ کھیتا کرتا ویہلا تے اگلے نوں لگے ہتھ لاؤن، اللہ خیر کرے۔ دھیان نال سیم، ہولی سیم، لو لا۔ پت غلط کرتا، رک جا۔ او رک۔ بیک کر، بیک لیا۔ لیا واپس۔ بیک لیا، بیک لیا۔ لو جی، ریڑھا نکل گیا تھوڑا جیہا ای۔ ہیں؟ تھوڑا جیہا ای۔ اسیں نا سوچیا وی آہ ہن اینا لے جانے آں تے مڑ کے روٹی پانی کھا کے آ کے فیر دوبارہ ٹرالی پا کے لے کے آؤنے آں، کیونکہ 2 کنالاں پئیاں وا۔ کیوں چاچا شیریا؟ 2 کنالاں کنیاں وا؟ 3 توں اُتے آ؟ ہیں؟ 5 کنالاں وا؟ اوہ پرے تک چکنی نئیں، اُرے آ۔ ہاں، وٹھ تک آ ایہہ۔ دواڑا بن گیا۔ لو جی، دواڑا چکدے آں، لیکن ٹرالی دے اُتے۔ ایہہ ریڑھے تے آؤنا نئیں گا، ریڑھا تاں ساڈا ایں جانا اُلر اُلر کے۔ تے لو جی، نکلدے آں بس ہن۔ ہاں چاچا۔ عرفان نوں کہہ وی دوسرا گھرے فون کرے، چاہ گھلاؤ، نالے مال ایدھر لے آؤ۔ اسیں جاندے سنیہا دے جانے آں۔ اسیں چاچا جاندے تیرے گھرے کہہ جاواں۔ اسیں جانا اے ایہنوں، ہے نا، اپنے چل جانا ریڑھے نے، پکی پکی سکوٹر آ مگر، سیم چل جوگا۔ سیم یا میں سنیہا دے جانے گھرے۔ چاہ پینی اے بس۔ ہاں، چاہ گھلا دے۔ لو جی۔ پانی وی بھاویں لے آؤ۔ پانی وی گھلا دینے آں۔ لو جی۔ ہیں؟ مال کہہ دینا اوہناں نوں۔ لو جی، جاندا سنیہا دئیں سیم چاچے دے گھرے۔ ٹھیک اے، نئیں نئیں چاچا، مہربانی کاہدی۔ لو جی، آہ چیز آ کہ پنڈاں تھاواں دے وچ وی فلانیا تریا جاندا، میرے گھرے سنیہا دے دیویں، فلانی شے مینوں دے جانا ربے، ہیں۔ تے ایہہ شہر دے وچ ہوندا تے کیہنے بات پچھنی سی، کیہنے کہنا سی سنیہا دے جاویں، کسے نوں گھر دے نئیں سی پتا ہونا۔ نئیں ہونا سی۔ ہیں؟ ایہہ چیز ہوندی اے۔ ایہہ کی حساب ہیگا؟ ہاں۔ شہراں دے وچ ایہہ چیز ہوندی کوئی نئیں گی۔ آہو، گھر نمبر، مکان نمبر تے مڑ کے بوہا نئیں کھولنا، ایہہ وی نال آ۔ ہیں، لو جی، چلیے، ماریے نعرہ فیر آپاں کہ ہلے لد لئیے چار؟ چلو جی۔ دوسرا گیڑا لیاواں گے انشاءاللہ، اللہ رکھے خیر سکھ۔ چلو بھائی، تہاڈی مرضی۔ لو جی، بسم اللہ دی برکت۔ لو جی، پہنچ آئے گھرے۔ اترو ہن۔ سوکھے چڑھے سی، سوکھے اترے آئے آں۔ دھیان نال اتریں سیم۔ لو جی، آہ کڈھو آ کے کل شیرے دا۔ جان دے، جان دے۔ اُرے نوں کدھر کٹی ہونا؟ بس کر۔ بس۔ ہاں، بس کر۔ ٹوئے چ جانی مڑ کے۔ صحیح آ، چک دو۔ دھیان نال۔ چل ٹھیک آ۔ رسا پھڑ لیا، رسا۔ کی ہویا؟ وقاص، لیا کھٹا رسا۔ پڑھ بسم اللہ۔ ہتھ رکھیو میری، اتھے تہانوں وڑ پیا وا۔ آہا ہا ہا ہا۔ کیک لتھ گیا۔ دسیا تہانوں میں، تسیں مندے نئیں۔ بہت ای بھائی زور لگ، ہاں۔ لو جی، پی لو، کھاؤ روٹی راٹی، چاہ پی لو۔ رکھ دے تھلے۔ اوہ تے کھڑا کریا اُرے نوں منہ کر کے۔ لو جی، آ گئے آں۔ ہن چاہ پی لین، اک واری روٹی کھا لین سارے جنے۔ ہاں۔ تے فیر انشاءاللہ ٹرالی پا کے لے جانے۔ پچھلی تھکن لاہ لئیے، ہیں؟ نویں چڑھاؤنے۔ آہو، آہ ریڑھا چنگا آ گیا، لیکن پرالی ہلے پئی آ 4-5 کنالاں۔ دواڑے لا لو فیر ایس حساب نال۔ ایہہ توں ہن ڈبل آ جانی۔ ڈبل آ جانی آ۔ دو ریڑھے ہور کہہ لو۔ تے ہور تھاں توں وی لیاؤنی، اوہ فیر لیاواں گے۔ اوہ بعد چ لیاواں گے۔ پرالی اصل دے وچ ہن ایہہ آ وی اگے کنک وی آ، بیڑ بوڑ وٹنے ہوندے آ۔ ایتکی مینوں لگدا کنکاں تھوڑیاں۔ سانوں کہندا سی، کہندا گائیاں گوئیاں مجھاں سون والیاں ہونیاں اگے، تے اوہدے واسطے وی پرالی لے آیو۔ تے اوہ وی بھاجی فیر نال ای نال چلنا۔ اوہ نال ای ہوندی ساڈی۔ تے سیالے نوں ایہہ آ وی کتر کتر وی نال پاواں گے، اللہ رکھے خیر سکھ۔ سارے نا اپنے رکھدے آ، ایہہ پرالی پئی سی، چلو جیہڑی آ کی کہندے آ وی بچت ہو گئی آ۔ تے باقی ہن چاہ چو پی کے فیر نکلدے آں دوبارہ نال۔ اک واری ایہنوں ہن پانی لاؤندے پئے آں، میں کہیا ایتھوں تک ہو گیا، ایہنوں پہلے آہ چھڈ دتا وا کھیلا نوں۔ ایہہ غلط کیتا۔ ایتھوں تک آ گیا پانی ہن اگلے نا۔ یاسینا، نال پھڑ لیاؤ یار۔ اوہ لے جا۔ وقاص گیا۔ لیاؤ، لیاؤ نال۔ اگے لیا، دو اٹاں یاسین پھڑیاں ای۔ یاسین نے دو اٹاں چکیاں نیں۔ بس پچھے رکھیں، اوہدے برابر ای۔ اچھا، ترشمی جیہی کر کے لا دے۔ پرے نوں لاؤ، پرے نوں۔ مزے دی گل اے، بڑا لو، نہاؤن نوں بڑا جی کرن ڈیا۔ ہجے تتے کان نال ای۔ باہر پرالی لیاؤن تے بیٹھے ہوئیے ایتھے۔ اسیں پرالی لداں گے تے توں نہر دے وچ چھالاں مار لویں دو چار۔ ہاں۔ ایتھے رکھ، رکھ دے۔ تھلے آ پیپ وچ دینا نال دے۔ تھوڑی نال کھچ لو۔ ہاں بئی، آیا۔ تھوڑا جیہا، نہیں، نہیں، ہلے نہیں۔ اٹ دے اتے دوجے طرح اٹ رکھ دے۔ آہ اٹاں صحیح نہیں لے کے آیا، کھنگریاں۔ ایداں صحیح فٹ ہو گئیاں۔ نہیں، فٹ تاں فیر ہو گئیاں۔ تھوڑا جیہا اوہ مڑیا آؤندا پانی۔ تھوڑا جیہا رکھ۔ ایدھر کر، ایدھر، ایدھر، چک لے، چک لے، چک لے، ایدھر کر دے۔ لے بھائی۔ ایتھے کم فٹ ہو گیا۔ لیکن وقاص بھائی، اک اٹ چاہیدی۔ ہاں جی، چالے پا تے آ، ٹرالی پا لئی مگر، تے جٹو ساڈا بہہ گیا بھج کے ٹرالی چ۔ ایہہ میں ٹرالی چ جانا۔ فیر میں کہیا سکوٹر تے چل جا، آرام نال سوکھا رہے گا۔ ہاں چلو، لو جی، بسم اللہ دی برکت جی، اللہ تیرا آسرا۔ لو جی، ایدھر پرالی چکی جاندے۔ چکی نہیں جاندے، اکٹھی کری جاندے آ۔ اسیں کہیا وی نا، گرمی ہیگی آ، دھپ ہیگی آ، تے ٹائمو ٹائم نا پہلاں ڈھیریاں بنا دئیے۔ آہ ڈھیریاں بنا تیاں جی، توں وکھا ایدھر۔ آہ ڈھیریاں لا تیاں وا تے آہ رہ گئیاں وا، اوہ تک آپاں چک لئی سی۔ آہ سینٹر دے وچوں تھوڑی جیہی ہیگی آ وچ۔ تے اس کے نال دی نال ڈھیریاں لائی جاواں گے، مڑ کے ٹرالی تور لاں گے اورے نوں، تے فیر نال دی نال لدی جاواں گے۔ دو جنے اتے ہون گے، دو جنے تھلے ہو جان گے۔ یا ڈھیریاں لگ جان گیاں تے دو جنے اگے اگے ڈھیریاں بنائی چلن گے تے دو جنے چکی جان گے۔ کیوں یاسین؟ بالکل۔ صحیح ہو گیا نظام۔ ایداں ہی، ایداں ہی، ایہہ کم ایداں ہی نبڑنا۔ نہیں تے اسیں دھپ توں ڈری جاندے سی، کیونکہ ایداں ہونا سی وی اسیں وچوں کہنا سی یار ٹرالی تے میں چڑھ جاں، اک نے کہنا سی میں چڑھ جاں۔ اصل دے وچ نا ایہہ وی نال آ۔ کیوں وقاص؟ ہاں جی۔ حوصلہ ایہہ آ وی شکر آ دھپ اکتوبر دی آ، ہیں، جون جولائی دی نہیں گی۔ بھائی، آہ دھپ بہت آ۔ دھپ بھاویں جیہڑی وی ہیگی اے، جدوں کم نوں لگ پئیے، فیر دھپ ہی آ۔ ہو جاندا اے۔ ہو جاندا۔ چھاویں کھلوتے آکھے جائیے دھپ، دھپ، تے فیر دھپ آپے لگی۔ دھپ لگدی ہے، صحیح گل آ۔ واہوا لا لئیاں، چیک کرو۔ شکر آ رب دا۔ سپیڈ مارو بس، کم ایڈا کوئی نہیں ہیگا، ہمت نال ہو جانا سارا ہی۔ ادھر آ جاؤ۔ اچھا، سیاڑ آپدا آپدا رکھو نا اک اک۔ بھائی، میں جیہڑا رکھدا، اوہ بندہ پیندا، میں فیر اینوں اینوں۔ بندہ پیندا، کیہڑا ساہ نہ لاؤندے تے۔ میں تاں آرام نال تن اکٹھے کرتے آ آرام۔ توں گنی جائیں۔ کیا بات آ۔ اک جٹو دے گنن والی عادت پتہ نہیں کیہڑی۔ جٹو گندا وی آ نال وی میں اینے کیتے آ۔ نہیں آ نا، ایہہ آ وی کیوں یاسین؟ آ ٹائمو ٹائم ماشاءاللہ ہو چلا وا۔ ہو چلا آ۔ انشاءاللہ اسیں کہیا 1:30 وجے اسیں وڑے آں۔ ہاں، 1:30 وجے تے سوچیا سی 3 وجے ای ویہلے ہونا۔ تے انشاءاللہ ادھے گھنٹے دے وچ آپاں ایہہ پوریاں پر کر دینیاں۔ کلیئر کر لواں گے۔ کہندے آ وی کم وسوں بھارا وا، ہیں، پر بندے دے وس توں کوئی کم بھارا نہیں گا۔ بندہ ہمت مارے تھوڑی جیہی، نیستی کرو تے بیٹھے رہو، پکھے تھلے بہہ جاؤ تے اللہ دی قسم ہلن نوں جی نہیں کردا۔ تے دھپے آ جاؤ۔ پہلے والی پریکٹس we ضائع ہو جاندی آ پکھے تھلے بیٹھن نال۔ لو جی، الحمدللہ آہ وی لگ گئی آ، ساری لا تی آ، آہ لگ گئی پوری۔ اوہ صرف اپنا ٹوٹا رہ گیا جتھے وقاص لگا اوہدے پرلے ہتھ والا۔ تے سیم، کی کرنا ہن چوئی ٹریکٹر؟ 5 منٹ بریک لے لو۔ ہاں۔ پانی پی کے تازے ہو لو، فیر ویکھیا جے رزلٹ، کم تسیں عین نبیڑو گے۔ نبڑ گیا تاں چک لگے آپاں۔ ہاں۔ اوہ رہ گیا اک، صرف متھا رہ گیا۔ بس اوہ ہے نا۔ اوہ متھا رہ گیا جی، ورلا ورلا اوہ وی۔ گیم آ اوہ۔ لو جی، 5-7 منٹاں دی گیم آ کہندے، پر 5-7 منٹاں دے وچ دھوڑی نکل جاندی آ۔ پانی پی لو تے اس توں بعد انشاءاللہ۔ وقاص، پانی پی لئیے، مڑ کے ادھر جڑن گے دو بندے، باقی تسیں چک کے وچ کرو ٹریکٹر، آپاں وچ لے کے آئیے۔ ٹو ساہ لے گیا سی تے ہن لگا ہویا جا کے۔ اسیں کہیا وی آ جا، ساہ لے لا، کہندا میں پانی پی لیا تے تسیں پی کے تے آ جاؤ۔ سپیڈ چیک کرو بس تسیں۔ لگا رہن دے، کوئی رولا نہیں۔ اچھا، سونہہ والی گل آ، پرالی دے دو تھبیاں توں بہتا جیہڑا نا پرالی ٹرالی چ نہیں گئی۔ تے آہ میرے جیہڑے شینہہ جوان نال آئے آ، آہ پانی دیاں بوتلاں ویہلیاں کر تیاں ایہناں نے۔ اجے کم ہویا نہیں گا۔ اک تے تینوں میں گل دساں۔ پانی پہلاں ہی سرے میں آیا واں، ہاں۔ ٹرالی لے کے، میں بوتل کڈھی، ماڑا جیہا پانی پیتا میں گھٹ کے، ہیں، تے ایتھے رکھی، میں ٹرالی دے اتے ہو کے ڈالا ویکھن لگ پیا تے بوتل ویہلی۔ تے دوجی آہ اکٹھی کردے کردے ویہلی۔ لے وی، آ گیا شینہہ جوان۔ ایہہ تے بن گئی مکنی وی کم کم کر کے۔ ہاں، نہیں، پانی پینا ہی۔ مقصد توں پی گیا۔ پی کے گیا دو۔ پی کے گیا دو گلاس ایہنے۔ بوتل ویہلی کر کے گیا۔ کر کے گیا۔ تاں ای اینی انرجی آئی، میں وی کہواں لگا کیویں آ۔ نہیں، میں پی گیا۔ ٹھیک ہے، چلو یار۔ استاد، ٹریکٹر وچ کر، سیم ایتھے کر آ جیہڑی تھاں وا۔ لو جی، ہن بنھاں گے ٹرالی دا بیڈ اچھے والا انشاءاللہ۔ لدنی سٹارٹ کرتی آ۔ آ پچھوں چک کے ایتھوں تک آ گئے آں۔ ہن وقاص اودھروں آ تے ایہہ ایدھروں تریا آندا وا یاسین۔ بس ٹھیک آ، ٹھیک آ۔ یاسین، کھچنا نہیں گا، ٹھیک آ؟ ایہنوں پھڑایا کرنا، بیڈ بنھن دے سکون نال۔ اوئے! چلا سی۔ لا سیٹ کر دی، جتھے جاندی ہے۔ ایتھے جاندی ہے۔ ایہدے اتے لا۔ ہن سیم، میری گل سن۔ ہیلو، بیک نہ لا ہلے۔ تیری ایہہ نا، ایہنوں گول کرنا آپاں بیڈاں نوں۔ ساری پوری گول کرنی پینی نا۔ پوری گول کراں گے۔ تے بیک نہ لائی تے۔ آ بالکل فٹ آ۔ اک بھانے مال۔ نہیں۔ آ نکر لا۔ آ نکر لا۔ ایتھے رکھ دے۔ ہاں، بس صحیح ہے۔ لو جی، تھوڑا جیہا سن رہ گیا تے حامی کدھر؟ حامی ویکھدا پھردا، جان چ جان آئی ہے تے۔ جٹو دی جان چ جان آئی آ وی۔ پاسے ہو ایتھے۔ آ تھاں چھڈ۔ او خیراں، او منڈیا، او منڈیا خیراں۔ آہی رہ گئیاں ڈھیریاں۔ تے ٹرالی اپنی ویکھ لو تھلے زمین۔ ہوا نی ڈونگھی۔ نہیں، ایڈی نہیں ٹرالی لدی۔ آہ ویکھو، اینی ڈونگھی آ۔ آ ہن تھوڑا جیہا سمجھ آئی آ وی بیڈ کڈھنا کداں وا۔ لگے سی بیڈ کڈھن تے ایہناں نے منجا کڈھتا، اوہ وی جیہدیاں دوڑاں لمکدیاں ہوندیاں۔ ساری ٹرالی آلے دوالے ایਂ وا۔ بیڈ کڈھدے کڈھدے ٹرالی تے ڈھڈ کڈھ دتے۔ عنصر جھوٹی آ کو ایਂ ٹرالی ہوئی پئی۔ سٹ دے۔ پہنچوگی کیوں، کی ہویا؟ لے، آ تاں گئی آ۔ ہور کی چاہنا؟ تھلڑی میں نہیں چکنی، میں نہ لمک کے آواں۔ کوئی نہیں، کوئی نہیں، باہر رہ گئے چار تھبے، کوئی رولا نہیں گا۔ آ جا وی وکاسیا۔ آ بندہ ویکھاں ماشاءاللہ، نہیں۔ پہنچ تاں دور ہو گیا کم۔ ہاں، کی ہو گیا؟ کم پہنچ تاں دور ہویا کھڑا اوہناں دیوں۔ کچھ نہیں ہوندا، بس آ چار تھبے رہ گئے۔ آ گئے، آ گئے، آ گئے۔ لاؤ، لاؤ یار، لاؤ۔ کچھ نہیں ہویا، کچھ نہیں ہویا۔ تیرا تے ساہ نکل گیا یاسین، وقاص دا نہیں نکلیا، میرا نہیں نکلیا۔ پہرے دن دے نا یقین منو بڑا اوکھا کم آ۔ ہن تاں شام ہو گئی اے، 3:30 ہو گئے، 4 ہی وج چلے کہ۔ 1 وجے دے آئے۔ 1 وجے دے آئے آں، 3 گھنٹے ہو گئے۔ چلو کوئی نہیں، 20 دناں دا مالو وی تاں ہیگا ہی اوہدے کہن آکھوں، ہیں؟ 20 دناں دا راشن، 20 دا وی نہیں گا، بہتا وا۔ پرالی آ، مال شوق نال کھا لیندا وا یار۔ تے اتوں اپنے ایتھے ہیگی آ ایس ٹائم 4000، 3500 نوں کلہ لد کے دینا۔ ایداں ہی آ یاسین؟ آ تسیں پچھلے دناں جیہڑا لد کے دتا اوتھوں 3500 نوں لد کے دتا۔ پچھلے سال 4000 نوں سی، دوروں لد کے لیاؤنی آ تے 5000 نوں سی کلہ، صرف لدائی لدائی۔ تے باقی رہ گیا نال جیہڑی چکاؤندے آ جیہڑے، جنہاں نوں تے ہوندی آ کاہلی وی جنہاں نے بیجنی مکی۔ سا میں ایتھوں پاسے ہو میرا پت۔ کنی کو تھاں ایتھے؟ ہیں؟ مینوں ایہہ نوں بھجاؤنے آ۔ جنہاں نے بیجنی مکی، جنہاں نے مطلب کاہلی کرنی اے، اوہناں نے چکا دینی ٹائمو ٹائم وی چک لو فری۔ فری فرو کوئی نہیں۔ نہیں بیجنی۔ 500 سستا کر دین گے، فری فرو کوئی شے نہیں۔ ہاں، سستی کر دین گے۔ چلو، جیہنوں کاہلی نہیں ہیگی، اوہ مل دی آ، تے مل وی چنگا بھلا۔ لیا وی وکاسیا، چار تھبے رہ گئے آ۔ یاسینا، اوہ پرلیاں دی وی چکنی آ۔ نہیں، حدود کاہدی؟ توں تاں اوہ اکٹھی وی کردا نا ظالما۔ اوہ ڈھیریاں تے آہ ڈھیریاں، ٹرالی اوکے آ ایس ٹائم۔ جداں اسیں ٹرالی دا ڈھڈ کڈھیا نا، ٹرالی کردی ایں۔ او چاچا گلو آیا۔ چاچا گلو، کی حال اے؟ اوئے میری اکھ چ۔ تیرے ابے، ایہہ کیہڑی سائیڈ 2 کلے پرالی چھڈی؟ او رک جا یار، دسدا میں چاچا۔ آ پے گیا ای کم۔ اکھ چ پے گیا یار۔ اک منٹ یار وقاص۔ شروع ہو گیا جی نکلن نوں ایں نوں۔ حامی، ہاں خوشی دس۔ آ لد تی ساری، چیک کرو تسیں، خالی کرتی آپاں۔ اوئے اللہ اللہ کر کے جی اپڑ گئے اسیں گھرے۔ ایدھر چیک کرو، اوہ اوتھے فیر لاہ دئیے۔ بہت اوکھے اسیں اپڑے آں گھرے۔ آئے ہائے یاسین، لک ای ٹٹ گیا۔ جان دے تھلے، گانہہ جان دے اک واری۔ اتر گیا، پاسے کرو ویہڑا۔ اچھا۔ جی لاتی ٹرالی لیا کے، آہ ریڑھا تے آہ ٹرالی، فرق نظر آ رہیا ماڑا موٹا، ایداں کہ نہیں؟ ایداں ہی آ جی، واہ واہ، زبردست۔ لو جی، آہ چکو یار، سویر دا ویکھ لو ایتھے پیا، جداں آپاں نا اودھر گیا تے کسے نے چکیا ہی نہیں۔ چک لو، چک لو، ایہہ گھرے رکھو جا کے۔ لو جی، آہ وی کھمب کھلاری پھردا ایدھر، تے جٹو نے وی نہا لیا، ہیں؟ تے تہاڈے وی کھمب مینوں لگدا جھڑ گئے، اوہ کھلاری پھردے، تہاڈے جھڑے پئے آ، ہیں؟ آہ وچاری ککڑی آ تے ایہہ کافی زیادہ بیمار ہوئی پئی آ۔ اک ایہہ تے آہ ککڑ جیہڑا وا، دوویں ای۔ تے چودھری صاحب، ایہناں واسطے کوئی دوائی دوئی ایہناں نوں دتا، رانی کھیت دیاں گولیاں؟ دتی آ۔ اٹھ کے بہن والے۔ کھیت نہیں ہویا ایہناں نوں۔ ہیں؟ ایہناں نوں بیماری آئی لتاں نوں۔ ہاں، مطلب تردیاں نہیں آ؟ تردے نہیں۔ آہ تردی تردا۔ آہ تردی تردا وی دیکھو نا، آہ وی وچارا لتاں توں ای آ، باقی اتوں ٹھیک بیٹھا سارا، لتاں نوں پرابلم آ صرف۔ اوہ لین گیا ابو گولیاں۔ اچھا، اوہ دیو ایہناں نوں۔ تے باقی بھائی ہو گئے آ ویہلے، ہن دوائی آ بس ایہہ اک واری ابو لیاؤندے آ تے ایہناں نوں دنے آں۔ تے یاسین، آ جا مگر ای میرے۔ آ یار نا، آہ بطخاں دے آلے دوالے نا تھوڑی جیہی پرالی چک اوتھوں، پرالی نا اوس نکرے تے ایتھے ایس جگہ تے، آہ دوواں تھاواں تے نا پرالی رکھ دے۔ ایہہ آنڈے دیندیاں وا تے آنڈے کر جاندے وچ نیتی۔ واہ نہیں، افسوس کر۔ تے ایہہ ایتھے دے رکھ ایہنوں۔ تھوڑی کھلار دیویں، اوہ نکر جیہی چ، اوہ نکر جیہی چ کھلار دے۔ ایہہ ایتھے کی، ہاں ہاں، ایہہ آ وی آنڈے دین۔ ہاں، آنڈے دین تاکہ آنڈے تے بچن نا۔ ایتھے وی رکھ دے، ایتھے وی بہندیاں ایہہ آ کے۔ ایس جگہ سٹ دے تھوڑی تھوڑی تھوڑی۔ بڑی اوکھی لد کے لیاندی او۔ اوہناں نوں کی پتا ایہناں نے اوکھی لدی آ کہ سوکھی۔ اوہناں نوں نہیں نا پتا، آپاں نوں تے پتا وا۔ ایہناں دی ضرورت دی چیز آ۔ ہاں، بس ٹھیک آ۔ تھوڑی جیہی ہور رکھ دئیے۔ ایتھے رکھ دے بھاویں جے ماڑی رکھنی آ تے۔ جتھے پکیاں ہوئیاں، فیر اس توں بعد چک داں گے پرلی۔ کیونکہ اوہناں نوں ٹائم لگنا ہلے پکا کردیاں نوں وی۔ اسیں تے بیٹھے نوں تے کہنا کچھ تے گھاہ تے بیٹھے نہیں گے۔ آہ ساڈا کتا پھردا لیٹے ماردا۔ ایہہ نت دا کم اے ایہدے دا۔ لو جی، بس ٹھیک ہو گیا ہے نا سیم؟ صحیح ہو گیا نا؟ تے ایمبر رانی، ایمبر رانی لگی اے جی، اوہ چیک کرو ماشاءاللہ۔ ایہہ ڈیلی ایتھے چردی آ، ڈیلی ایتھے چھڈ دینے آں تے چردی رہندی ماشاءاللہ، بڑے سکون نال۔ ہن نہیں بھجڑ بھجڑ پاؤندی، بھجدی نہیں ہن۔ آ جا، آ جا، بوتلاں سی۔ ڈراتا ای۔ لو جی، اللہ دی سپرد۔ لو جی، باقی اج دے ولاگ دے وچ دیو اجازتاں، کیونکہ ایس ٹائم پورے بھار نال جیہڑی نا کنڈ لڑن ڈئی آ، تے ہن نہا دھو کے ہونے آں ویہلے۔ تے سیم، جداں ای ابو آیا نا، ایہناں نوں دے کے تے فیر آؤنا گھرے، ٹھیک آ؟ جیہڑیاں گولیاں، ہیں؟ ہاں، بس ٹھیک آ۔ لو جی، تے باقی دیو اج دے ولاگ دے وچ اجازتاں۔ آپاں ملدے آں انشاءاللہ صبح نویں ولاگ دے وچ۔ بہت سارا دھیان رکھنا، بہت سارا خیال رکھنا وا آپدا، تے دعاواں سانوں لازمی یاد رکھنا۔ انشاءاللہ ملدے آں صبح نویں ولاگ دے وچ۔ روٹین انشاءاللہ کل دی وی بڑی اچھی ہون والی آ، بڑا مزہ آئے گا تہانوں۔ ولاگ تسیں پورا دیکھو، جیہڑیاں نے ولاگ دیکھ لیا وا، چینل سبسکرائب لازمی کر لیو تاکہ تہانوں اگلے جیہڑے ولاگ آ، اوہ تہانوں دیکھن نوں ملدے رہن۔ دیو اجازتاں، بہت سارا پیار، رب راکھا۔